صبح جو عید دعا منگا منائیاں ہن باکر دے پیو دے خیمے دوویں بھیڑی ٹر پیاں اتھے آئیاں جتے ہم شکل پیمبر اکبر قرآن بیٹا پڑھدا مسلم دیاں دیاں چادرہ لہائیاں اکبر دے قدمہ تیرا کیا دیاں او ویلا یاد ہی جدا 28 رجبہ کہیا کیا بیمار لہیا دینال نہیں وجنا اکبر بتائی بھیڑی پھرا کہتے پیارے ہوندے ساڑھے پھرا جو دور میں نہ کری پڑا تو کوشش کر رہا ساڑھے بھرا دور ان دعا منگا ونائیاں شالا سن بھرا جیندے مل پوین تو ہم شکل پیمبر اکبر آدم دعا پہ منگدا تو ان بھرا چلا جیندے مل پوین اور سرگو دے آلیوں جڑے ویلے اکبر دے خیمے ٹوریاں ان دو میں بھیڑی اتے آئیاں جتے رباب دا بچڑا اصغر ستا پیا مسلم دی نکی تھی اصغر کو آنا لا کیا دیے باب الہوائے دے دعا منگیا شالا سن بھرا مل پوین سکین دی حیاتی ہوئی ہون جڑے ملے اصغر دا موچ مائے ڈویں بھیڑی مامے دے خیمے دے باروں آکے مٹی تے بہ گیا نکی بھیڑ وڈی دا موڈا لا کیا دیا میں اچھا نہیں بولنا تو مامے مبارک دے وڈی بھیڑا دیا میں کی میں بولا تو چھوٹی ہے تو مبارک دے ہمت کرنے ہویا ڈویں بھیڑی خیام دے باروں آکے کھڑ گئی ہے اولے اولے آدیاں ماما عید مبارک ہوئی دیڑے ویلے عید دا نام آیا ہے حسین دا امامہ مٹی تے ڈھائے گئے آوازہ دا کون ہے میرے دروازہ تے آمڑا لیا آدیاں ماما سنیار تیرے وکیل دیا دیا ہے جڑا کعبہ ماں سنیار تیرے وکیل دیا دیا ہے امام فرمے دن آؤ میری اللہ ایک بچڑیاں ایک نکھب زالو تے بلایا ہے دو جن سجے تے بلا کیا دن رباب دیا پہلی ویری میرے بوئے تے آیا ہے جڑا دیا بوئے تے آمن شریف خالی نہیں ولے لے یمنی دور لیا یمنی چادرہ لیا میرے وکیل دیا دیا آیا ہے سرگا دیا لے انہوں رباب ٹوری ہے انہوں سکینہ دیا مدھوئی ہے مسلم دی نکی دی بڑی بہن دا ہاتھ نہ پیائے آدیا جھولی چھوڑو جھولی دی مالک پہیا دیا آج ساڑا بابا ہویا آج ساڑا پھرا ہویا جھولی دا کوئی کوشش کر مطلب ماں حس رہی دی راضی دی میں لکھری پڑا میں نے آلمان میں بسم اللہ کروں آواز